والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر انسان اپنی زندگی دے اندر خوشی اور مسرت دا طلبگار ہے. اس دی خواہش اور کوشش یہ ہوندی ہے کہ مینوں زندگی وچ ہمیشہ خوشی حاصل ہوئے. اور عام لوگ اپنی خوشی اور مسرت دنیا دیاں چیزاں اور دنیا دے منافع وچ سمجھدے ہیں. جدن بھی کسے نوں کوئی دنیاوی نفع حاصل ہوئے تو اس موقع تے وہ خوشی محسوس کریں. یہ انسانی طبیعت اور فطرت ہے.
اور انسان زیادہ تر طبیعت اور فطرت دی طرف مائل ہوندا ہے۔ لیکن خوشی صرف دنیاوی منافع دی نہیں، خوشی آخرت دے نفع دی بھی ہونی چاہیے۔ جس طرح آدمی دنیا دے نفع اور فائدے ہوتے وہ خوشی دا اظہار کریندا ہے اور خوش ہوندا ہے، تو اسی طرح آخرت دے فائدے اور آخرت دے نفع ہوتے بھی خوش ہونا چاہیے، کیونکہ دنیا دی زندگی آخر ختم ہو جاندی، اس دے وچ کسے نو انکار نہیں۔ کوئی بادشاہ ہے، کوئی وزیر ہے، کوئی امیر ہے، کوئی کبیر ہے، کوئی غریب ہے، کوئی چھوٹا ہے، کوئی بڑا ہے، ہر بندے نو اتفاق ہے اس گل نال جو دنیا دی زندگی ختم ہو جاتی۔ کتنے تائیں کوئی زندہ رہ سکتا ہے؟ اس واسطے جیڑی زندگی ختم ہو جاوے اس دے نفع تے فائدے ہوتے تو بندہ بڑا خوش ہوئے۔ 1000 دا نفع مل جائے تو بڑی خوشی آتی، اج مینوں 1000 دا نفع ہے۔ کاروباری لیول ہوتا ہے، کچھ 1000 دے نفع تے ہی بڑے خوش ہوتے، تے کچھ وہ ہوندے جنہوں 1000 دے نفع تے تک ہی نہیں پہنچتی۔ یہ کوئی فائدہ ہویا 1000 کا؟ کم از کم 50,000 تو ہوئے۔ جتنا بزنس تے کاروبار وددا ویسی نفع دا معیار اتنا بلند ہوندا جاسی۔ لیکن بہرحال ہر بندہ دنیاوی نفع ہوتے خوش ہوندا ہے، باوجود اس دے جو ہر نو یہ یقین ہے جو دنیا دی زندگی ختم ہو جائے، یہ نفع اتھے رہ جانے، یہ مال تے دولت بھی اتھے ہی رہ جانے، اور جلے دنیا دی زندگی ختم ہونی ہے پتہ ہی نہیں چلنا جو انسان ایک رات اپنے گھر دے بستر تے ستا پہ آئے، دوجی رات قبر وچ ستا پہ۔ گل یہ کوئی جی، پہلی رات اپنے بال بچوں دے اندر، اپنی بیوی دے، اپنا معیت دے اندر، اہل و عیال دے اندر، گھر دے وچ خوشیاں منا رہے آئی، بڑا خوش خرم آئی، اس نو خیال ہی کوئی نہ آئی جو اگلی رات میں قبر چھومن۔ زندگی دنیا دی ہے اتنی کچھ جس دے اتے آدمی بڑا مطمئن ہے، جو 1000 دا نفع آوے تاں پھولا نہیں سماندا، میں بڑا نفع کما لے، تے زیادہ خوشی اتھے آندی ہے جو دوجے مسلمان نو ٹھگ کے نفع کمائے۔ شاید اتنا دن آئی میں فلانے نو ٹھگ کے تے اتنا نفع کما لے، واہ نفع کمایا ہی بھئی، کیا نفع کمایا تے تا اپنی بربادی کمائیے، کسے مسلمان نال دھوکھا کر کے ٹھگ کے اس نو تے نفع حاصل کرنا، یہ کوئی نفع نہیں۔ بہرحال جس طرح آدمی دنیا دے نفع تے خوش ہوندا ہے، اس تو زیادہ آدمی نو آخرت دے نفع تے خوش ہونا چاہیے۔ لیکن چونکہ انسان طبیعت کولو مجبور ہے، فطرت کولو مجبور ہے، تے فطرت تے طبیعت او ہے انسان دے نفس دے تابع، نفس دے تابع، اور نفس اللہ نے
یہ دنیا دے جہان دیاں چیزاں کو پیدا کیتا ہے. اس واسطے دنیا دیاں چیزاں تے نفس خوش ہوندا ہے، مال تے، دولت تے، کوٹھیاں تے، مکاناں تے، اولاد تے، جائیداد تے خوش ہوندا ہے. جو بنیا جو دنیا دے جہان وچوں ہے. اللہ نے انسان دی تخلیق دا ذکر کیتا نا قرآن پاک ہے، خلقنا الانسان من سلالۃ من طین ثم جعلناہ نطفۃ فی قرار مکین ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما. اے انسان دی تخلیق دے مراحل اللہ نے دسے کہ کچھ مہینے اے حالت، پھر اگلے مہینے اے حالت، پھر اس تو اگلے مہینے اے حالت بدل دی آئی. پھر کیا ہویا؟ انسان مکمل ہویا. ثم انشأناه خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین. برکت والا ہے او اللہ جیڑا بہت زیادہ سونا پیدا کرا. اے اللہ نے انسان دی تخلیق دے آخر اے آیت بیان کی تھی، فتبارک اللہ، اللہ بہت برکت والا، احسن الخالقین، جیڑا بہت زیادہ سونا پیدا کرنا. کہ انسان نو اللہ نے برکت دیتی ہے تے برکت دے دیاں ودھیندیاں اتنا خوبصورت انسان بنا ہے. انسان دی تخلیق دا ذکر آیا قرآن ہے مختلف انداز نال. کتھائیں فرمایا مٹی چو بنایا، کتھائیں فرمایا مضغہ خون دے لوتھڑے چو پیدا کیتا ہے، کتھائیں فرمایا نطفے وچوں پیدا کیتا ہے. مختلف مراحل دا ذکر فرمایا. چونکہ انسان دا اے جسم تے وجود اے دنیا دیاں چیزاں وچوں بنیا ہے نا. اس واسطے علماء نے لکھا ہے انسان 4 عناصر وچوں پیدا ہویا: آگ، مٹی، پانی، ہوا. یہ 4 چیزاں ملا کے تے اللہ نے انسان دا وجود بنایا. لیکن انسان صرف اس جسم دا نام نہیں، یہ خالی جسم تا ڈھانچہ ہے. یہ تو صرف ڈھانچہ ہے انسان دا. انسان نہ ہے جسم تے روح دا. جتنے تائیں روح نہیں ملے اتنے تائیں یہ انسان نہیں بن سکتا. میت آگ سکتے ہو، مردہ آگ سکتے ہو، ڈیڈ باڈی آگ سکتے ہو، بے جان آگ سکتے ہو. انسان دا اطلاق اس ویلے ہوتا ہے جلے اس جسم دے وچ روح آندی. روح تے جسم دا مرکب یہ ہے انسان. اس واسطے چونکہ جسم دنیا دیاں چیزاں وچوں پیدا ہویا ہے، اس واسطے اس دا میلان بھی دنیا دیاں چیزاں دی طرف ہے. لیکن اللہ کریم نے انسان دے وچ ایک چیز روح بھی رکھی تے روح دی تخلیق دا ذکر قرآن وچ کوئی نہیں. اللہ تعالیٰ نے روح دی حقیقت نہیں دسی، جسم دی حقیقت دسی ہے کہ انسان نو اس دے جسم نو کیڑی چیز وچوں بنایا ہے، کینے بنایا ہے، کیڑے رنگ نال بنایا ہے. لیکن جب روح دا مقام آیا ہے تو اللہ نے روح دی حقیقت بیان، حتیٰ کہ پوچھن والا پوچھیا بھی صحیح، سوال کرن والا سوال کیتا تے محمد سونے کو سوال کیتا جو اے محمد صلی اللہ علیہ وسلم تو آدھا میں اللہ دا نبی ہاں، میرے اتے وہی آندی بھلا اے دس روح کیڑی شے ہے، روح دی حقیقت کیا ہے، روح کیڑی چیز وچوں پیدا تھی ہے. یسألونک عن الروح، روح دے بارے پوچھ دین میرا پیغمبر تیرے کولوں، قل الروح من امر ربی، بس تو اتنا فرما دے جو روح میرے رب دا حکم ہے. باقی تساں روح دی حقیقت سمجھ نہیں سکتے. کیوں؟ اس واسطے جو یہ جسم تا دنیا دی چیز ہے نا، دنیا وچوں بنے ہے، جہان دیاں چیزاں وچوں پیدا، تے روح اتوں آیا ہے آسماناں تو، یہ آسمانی چیز ہے.
اس واسطے دنیا دی چیز تو تساں سمجھ سکتے ہو، مگر آسمانہ تو آون والی چیز نو تساں کی سمجھو؟ اس واسطے روح دی حقیقت نہیں دسی۔ اتنی ضرور ہے جو جس طرح انسان دا اے جسم تے وجود تے نفس جڑا ہے اے دنیا دیاں چیزاں تے دنیا دے منافع تے خوش ہوندا ہے، تے جڑا روح اللہ نے اس جسم وچ رکھا ہے اے اللہ دی عبادت تے خوش ہوندا ہے، اے اللہ دے ذکر تے خوش ہوندا ہے، رب دی اطاعت تے خوش ہوندا ہے۔ روح جڑا ہے اے اللہ دی توحید تے اللہ دی حمد تے تعریف تے خوش ہوندا ہے۔ روحانی خوشی ملدی ہے اللہ دی عبادت تے ذکر نال، اور جسمانی خوشی ملدی ہے دنیا دیاں چیزاں نال۔ اس واسطے دنیا جویں عارضی ہے اس طرح دنیا دی خوشی بھی عارضی ہے، اور جڑیاں چیزاں اتو رب نے نازل کیتی ہیں روحانی چیزاں، او روحانی چیزاں بھی ابدی ہیں، اس واسطے روحانی خوشی بھی ابدی ہے۔ انسان جسمانی خوشی نو حاصل کرن دی کوشش کریندا ہے، پر روحانی خوشی نو حاصل توجہ ہی نہیں۔ حالانکہ روح دی غذا تا اللہ دی عبادت ہے، اللہ دا ذکر ہے۔ روح آئی جو رب دی طرفوں ہے، کنوں آئی ہے؟ اللہ نے بھیجی ہے نا، عالم ارواح وچوں اللہ نے اس نو بھیجے ہے۔ اس واسطے قرآن پاک جدن ذکر آیا ہے نا، تمہاری اکھی نٹی دیاں پئیاں، میرا خیال ہے تھوڑی اندر حبس جائی ہے، اکھی بند نہ کرو، جا کے باؤ، پکھے تو چل دے پہن بہرحال۔ اللہ کریم نے قرآن پاک دے اندر مومن دی روح دا ذکر کیتا ہے، جلے مومن دی روح جسم چوں نکل دی جدا ہوندی، کہ فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ، ارجعی الی ربک، اے مومن دی روح لوٹ اپنے رب دی طرف، ارجعی الی ربک، لوٹ اپنے رب دی طرف۔ کیا فرمایا؟ لوٹ اپنے رب دی طرف۔ اے لوٹ دا لفظ کیوں فرمایا ہے؟ ایو لفظ پیا دسیندا ہے جو روح اللہ دی طرفوں آئیے، وت روح جلے جسم وچوں نکل دیے وت اللہ دی طرف جاندی، کیونکہ لوٹن اسے نو آدن جدوں چیز آوے اڈائی ونجے تے اس نو آدن لوٹن، تے اگر آوے ایک پاسوں تے جاوے دوسرے پاسے اس نو لوٹن نہیں آدھے۔ لوٹن دا معنی یا واپس ہون دا معنی ہوندا ہے جڑے پاسو آیا ہے انہیں چلا جا، یہ واپس ہونا تے لوٹ جاونا۔ اللہ نے مومن دی روح نو کہ فرمایا ارجعی الی ربک، لوٹ جا اپنے رب دی طرفوں، جویں رب دی طرفوں آئیے اسی طرح چلی بھی جا رب دی طرف۔ یہ کہندی روح نو فرمایا، اس روح نو فرمایا جیڑی روح اللہ دے ذکر دے اتے خوش ہے، اللہ دی عبادت تے خوش ہے۔ جیڑا بندہ اللہ دے ذکر تے عبادت تے خوشی محسوس کریندا ہے، سمجھو اس دا روح جیڑا ہے وہ زندہ اور طاقتور روح ہے۔ تے جیڑا عبادت تے ذکر تے خوشی جینوں محسوس نہیں ہوندی، بلکہ جلے مسیح تے آندا ہے تا اس دے اتے بوجھ سوار ہو جاندا ہے، اس دے اتے اونگ تے نیند سوار ہو جاندی ہے، سستی تے کاہلی آ جاندی ہے۔ سمجھو اس دی روح کمزور ہے، اس دی روح دے اندر کمزوری اور اس دے اندر ناتوانائی آ چکی ہے۔ کیوں؟ جلے روح اس ویلے کمزور ہوندی ہے جلے اس نو غذا نہ ملے، تے روح دی غذا ہے اللہ دا ذکر تے عبادت۔ جیڑا عبادت تے ذکر کولو دور رہندا ہے اس دی روح مردہ ہو جاندی۔
وت اس نوں عبادت وچ مزہ تے خوشی نہیں آندی، ذکر دے وچ خوشی حاصل نہیں ہوندی، بلکہ بوجھ محسوس کریندا ہے۔ تے جس دی روح طاقتور ہوے اس نوں اللہ دے ذکر وچ لطف آندا ہے، اللہ دی عبادت وچ مزہ آندا ہے، خوشی محسوس ہوندی۔ اس واسطے مقصد یہ ہے جو روح اتوں آئی تے جسم تلو پیدا ہویا، لہٰذا جسم جڑا ہے وہ دنیا دیا چیزاں تے خوش ہوندا ہے تے روح آسمانی چیز تے خوش ہوندی ہے، یعنی اللہ دی عبادت تے اللہ دا ذکر۔ ہن تساں کیڑی خوشی حاصل کرنی، روح والی یا جسم والی؟ روح والی۔ جسم والی خوشی، جسم ختم ہویا تے خوشی گئی، تے روح تو ختم ہونا نہیں۔ روح اپنا مکان بدلدا رہندا ہے، ختم نہیں ہوندا۔ دنیا دے اس جسم وچوں نکلیا تے پھر اعلیٰ علیین وچ پہنچیا تے قیامت والے دن وت اس جسم وچ آونا ہے ایک دفعہ روح، تے پھر اللہ کریم دے دربار وچ انسان نے پہنچنا ہے، تے پھر جنت دے وچ مومن نے پہنچنا ہے۔ بہرحال روح نہیں ختم ہوندی، جسم ختم ہو جاندا ہے، لہٰذا اس چیز دی خوشی حاصل کرو جیڑی ختم نہ ہوے، تے جیڑی چیز ختم ہو جاوے اس دی خوشی کیڑی؟ وہ تو خوشی بھی عارضی تے روح دی خوشی بھی دائمی۔ اس واسطے چونکہ انسان دو چیزاں کو بنے ہیں، اللہ نے انسان دی ہدایت واسطے بھی دو چیزاں عطا کی دی۔ کتنیاں چیزاں؟ دو چیزاں، ایک قرآن تے ایک محمد ذی شان۔ تے قرآن بھی اتوں آیا ہے تے روح بھی اتوں آئی، تے اے جسم تے اے جان بھی اے زمین وچوں پیدا ہویا یا دنیا دے جہان تے دنیا دیاں عناصر وچوں پیدا ہویا، تے محمد سونا بھی دنیا دے جہان وچ پیدا ہویا۔ اس واسطے روح تے جسم کولوں بنیا ہویا انسان، اس دے واسطے اللہ نے دو چیزاں ہدایت واسطے بھیجیاں، ایک آسماناں تو چیز بھیجی تے ایک زمین دے وچوں چیز اٹھائی۔ محمد الرسول اللہ نو دنیا دے جہان وچوں چنیا تے قرآن نو اتوں عرشاں تو بھیجی۔ اس واسطے قرآن ایمان دی تعلیم دیندا ہے تے محمد سونا عمل دی تعلیم دیندا۔ عمل ہوندا ہے جسم نال تے ایمان تے عقیدہ یہ ہوندا ہے روح دی کیفیت نال۔ اس واسطے قرآن عقیدے دا بیان کریندا ہے، ایمان دا زیادہ بیان کردا ہے، اللہ دی توحید دا بیان کردا ہے، اللہ دیاں صفتاں بیان کردا ہے، اللہ دے کمال بیان کردا ہے، اللہ دیاں شاناں بیان کردا ہے۔ اس واسطے قرآن روحانیت نو بیان کردا ہے، محمد الرسول اللہ معاشرت نو بیان کیتا ہے، سنت نو بیان کیتا ہے، سیرت بیان کیتی ہے، شریعت بیان کیتی ہے، طریقت بیان کیتی ہے۔ لہٰذا دو چیزاں ضروری ہیں، یہ اگر ایک چیز اپنے سے تے دوسری چیز چھڑ دے سے کدی تیرے اندر ایمان تے ہدایت کامل نہیں آ سکتی۔ قرآن دی تعلیم تے عمل کرنا بھی ضروری تے محمد دی سنت تے عمل کرنا بھی ضروری۔ اللہ نے ہدایت واسطے دو چیزاں چنیاں، آسمانہ تو عرشہ تو قرآن اتاریا تے انساناں وچوں محمد الرسول اللہ نے اٹھایا۔ اس واسطے قرآن پاک جرن بندہ پڑھے تو بندے دا ایمان تازہ ہوندا ہے۔ قرآن پڑھن نال ایمان تازہ ہوندا ہے، لیکن انہاں دا ایمان تازہ ہوندا ہے جنہاں دے دل وچ ایمان دی کچھ رتی ہووے تا، تے جنہاں دے دل وچ ایمان دی رتی بھی نہ ہووے انہاں دا ایمان کے تازہ ہونا ہے، انہاں دا تو ہاں سڑنا ہے خالی۔ وہ قرآن نو برداشت نہیں کر سکتا بندہ، کیوں؟ قرآن تا ایمان نو جلا دیندا ہے، قرآن تا ایمان نو تازگی دیندا ہے، قرآن تا ایمان نو بلند کریندا ہے، قرآن ایمان نو مستحکم کریندا ہے، قرآن ایمان نو مضبوط کریندا ہے، تیرے یقین نو مضبوط کریندا ہے، تیرے رب دے توکل تے بھروسے نو یقین مضبوط کریندا ہے۔ تے جس دے دل وچ رب تے بھروسہ سرے تو ہے ہی نہیں، ایمان ہے ہی نہیں، تے جلے او قرآن سندا ہے تے اس نو اگ لگ جاندی۔ اس واسطے فرمایا مومن دا ذکر کیتا،
انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ انما المؤمنون پکی گل ہے مومن لوگ او اللہ دے ذکر دے وچ خوشی محسوس کرتے ہیں۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ، جلے اللہ دا ذکر آوے، اللہ دی عظمت دا بیان ہوئے، اللہ دی جلالت دا بیان ہوئے، اللہ دی وحدت دا بیان ہوئے، اللہ دی حمدہ دا تذکرہ ہوئے، اللہ دی شان تے تعریف توحید دا بیان ہوئے۔ اذا ذکر اللہ وجلت قلوبہم، انہاں دے دل دے اتے اللہ دی ہیبت طاری ہو جاندی ہے، اللہ دی عظمت چھا جاندی ہے، اللہ دی کبریائی آ جاندی ہے۔ وجلت قلوبہم، کیوں جو اللہ شہنشاہ ذات ہے۔ اللہ اللہ، اتنی بڑی ذات اللہ کریم دی، اتنی بڑی جلالت اللہ پاک دی، اتنی بڑی عظمت اللہ پاک دی۔ او میاں اللہ دی جلالت عظمت دا اندازہ اس ویلے ہونا ہے جلے قیامت دے دل اللہ دے سامنے پیشی ہونی، اللہ دے سامنے حاضری ہونی ہے، اللہ دی عدالت لگی ہونی ہے، حشر دا میدان لگا ہونا ہے، اللہ دے نبی بھی کھلوتے ہونے، ولی بھی کھلوتے ہونے، او میاں بڑے بڑے عابد زاہد بھی موجود ہونے، تے اللہ دے پیغمبر بھی کم دے کھلوتے ہونے۔ اللہ اللہ، اللہ دے نبی بھی کم دے کھلوتے ہونے تے حساب نہیں پیا شروع ہونا، ساری دنیا انتظار وچ کھلوتی ہونی ہے، حتیٰ کہ کئی سال گزر جانے، لوگ پریشان ہونے، آخر کار لوگ چاہسن جو حساب شروع ہوئے، جنت والے جنت جاویں تے دوزخ والے دوزخ جاویں۔ یہ جو ہکے حساب جو ساری دنیا پہ کھلوتی ہے، تے سورج اپنی آب و تاب تے کھلوتا ہے، پسینہ پسینہ تھے کھلوتی ہے، مخلوق بڑی تکلیف تے پریشانی۔ اس واسطے کئی طریقے نال حساب شروع کرے اللہ کریم، تے او اکسن یار اللہ دے کسے نبی نو آکو جو اللہ دے سامنے درخواست پیش کرے۔ آدم علیہ السلام کو لوگ ویسے آکسن اللہ دے پیغمبر پورے نبیت دے امام تے انسانیت دے امام تو انسانیت دے باب تساں دعا کرو اللہ دے سامنے، دعا کرو اللہ دے سامنے، اللہ حساب شروع کرے۔ آدم علیہ السلام آکسن نہیں میری تا مجال ہے، میری تا بھائی مجال ہے جو اللہ دے سامنے میں کوئی اپنی اپیل تواڈے حق وچ یا لوگوں دے حق وچ میں کوئی دعا کر سکاں، میں تا آپ کھلوتا دل وچ سوچیندا جو او جڑا میں گندم دا دانا یا کوئی جڑا درخت کھادا ہا جنت دے وچ، ہو سکدا ہے اللہ اج وات پوچھ گھنے میرے کولوں جو آدم کیوں کھادا ہا، یا میں جو تینوں روکیا ہا کیوں کھا، میں تا اسے فکر اچ کھلوتا جو کہ نہیں رب والا پوچھنا گھنے میرے کولوں، او میں نو تا اپنی فکر لگی کھلوتی ہے، میں کیوں آکھاں اللہ نو جو دنیا دا حساب شروع کر۔ آدم علیہ السلام جواب دے سن، نوح علیہ السلام کو لوگ آسن تو 950 سال تبلیغ کرنے والا پیغمبر ہے، اللہ دے سامنے دعا کر، اللہ حساب شروع کرے۔ نوح علیہ السلام آکسے نانا میری مجال نہیں، میں تو اپنے پتر دے حق دے وچ دعا چکیتی آئی، اللہ نے مینوں منع کیتا جو وط نہ کرے پیا دعا، بڑی سختی نال اللہ نے مینوں روکیا، متا اج اللہ پوچھ گھنے جو کافر دے حق وچ دعا کیوں کیتی آئی۔
دروئی خدا دی میں تا نہیں دعا کریں گا۔ اسی طرح لوگ چل دے نبیاں کولوں آندے پین، نبی آدھے نہیں ساڑی مجال نہیں، اللہ دی عظمت اتنی بڑائی، اللہ دی حیبت جلال اتنا زیادہ جو کوئی پیغمبر بھی نہیں پیا جرت کریں گا اتنی گل کرن دی جو اللہ دنیا دا حساب شروع فرما۔ بخشاون دی گل نہیں، صرف حساب شروع کرن دی گل ہے۔ اللہ اللہ آخر لوگ آ جاونے محمد کریم صلی اللہ علیہ وسلم کولو، سبحان اللہ، محمد کریم کولو آسی دنیا، اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سامنے درخواست کرو، اللہ حساب شروع فرمائے۔ اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمانا ہے ہاں بالکل ٹھیک جگہ تے آ گئے ہو۔ اللہ کریم نے میں محمد نو یہ مقام دیتا ہے جو میں آج اللہ دے سامنے سفارش کروں۔ اللہ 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 کریم نے اے مینو خاص مقام عطا فرمایا ہے۔ اللہ دے پاک پیغمبر دے ہاتھ دے اندر لوائے حمد ہونا ہے۔ کیا معنی لوائے حمد، کیا معنی حمد میں تعریف، حمد میں تعریف، لوا میں جھنڈا، جھنڈے والی تعریف دا جھنڈا محمد پاک دے ہاتھ دے اندر ہونا، یعنی اللہ دی تعریف کردیاں نبی پاک جا رہے ہونے۔ دنیا پیچھے، عابد پیچھے، زاہد پیچھے، پیغمبر پیچھے، ساری دنیا پیچھے تے محمد الرسول لاگے ہونے اللہ دی تعریف کردیاں مقام محمود تے جا پہنچنے تے جلے مقام محمود تے پہنچ دیں محمد سونا سجدے دے اندر ڈھے جا سی، اپنا سر سجدے دے وچ رکھ کے اللہ دیاں تعریفاں کرنیاں شروع کر دیونیاں، تعریفاں کردیاں تسبیحاں کردیاں تحمیداں کردیاں اللہ دیاں حمداں تے تعریفاں اللہ دے پاک پیغمبر نے شروع کر دیونیاں۔ خبر نہیں کتنے دن گزر جاونے یا دناں تے راتاں دا مقدار کتنا ٹائم گزر جاونا ہے، اللہ دے پاک پیغمبر اللہ دیاں تعریفاں کردے رہا۔ نبی پاک نے فرمایا اتھے اللہ آپ میرے دل اپنی تعریفاں القاء کرے سی، آپ اللہ القاء کرے سی تے اللہ میرے دل دے اندر او تعریفاں دے کلمات سٹیندا وے سی تے میں اللہ دیاں تعریفاں کریندا وے ساں، اللہ دیاں عظمتاں بیان کریندا یا ساں، حتیٰ کہ پتہ نہیں کتنا ٹائم گزر جاونا ہے اللہ کریم نے فرماونا ارفع راسک یا محمد، ارفع راسک یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم اپنا سر اٹھاؤ، سلما تو تھانوں عطا کیتا ویسی جو کچھ سوال کرے سو، جیڑا کوئی سوال کرے سو اللہ دی طرفوں تھانوں عطا کیتا جاؤنا، میں اللہ دا وعدہ ہے میرا سونا محمد تو منگ تے میں تینوں عطا کراں، کیوں جو میں جو دنیا دے اندر تیرے نال وعدہ کیتا ہے والا سوف یؤتیک ربک فترضی، میرا سونا گھبرا نہیں دنیا دیاں تکلیفاں کولوں، اے پریشانیاں مک جاونیاں، جلے قیامت دا دن آونا ہے میں اللہ تینوں او عزت عطا کرے ساں جو دنیا ویگ سی، والا سوف یؤتیک ربک فترضی، تیرا رب تینوں اتنا عطا کرے سی جو تو راضی ہو جا سی۔ اللہ نے وعدہ کیتا ہے میرے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال، اس واسطے اللہ پاک نے نبی پاک دا سوال پورا کرے، لہٰذا نبی پاک نے سر اٹھاؤنا ہے تے اللہ دے سامنے دعا کرنی ہے، اللہ کریم ان لوگاں دا حساب شروع فرما۔ تے گل میں اس واسطے چلائیے جو اللہ کتنا بڑا ہے تے اس دی شان تے عظمت کتنی بلند ہے، جو پیغمبر بھی کم دے کھلوتے ہیں تے محمد سونا بھی دعا کرے سی تا پہلے اللہ دی تعریف کرے سی، تعریف کردیاں اللہ آپ آگ سی میرا سونا ہون مانگ کے منگ دے،
اللہ دی طرفوں اجازت تو سی سفارش کرن دی، تا محمد سونا لوگاں دی سفارش کرے سی۔ اللہ کریم دی ذات اتنی بلند، اس وقت اللہ نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، مومن جڑن اللہ دا ذکر کرے یا اللہ دا ذکر سنے، وجلت قلوبہم، مومن دے دل دے اتے اللہ کریم دی عظمت چھا جاندی ہے، اللہ دی ہیبت آ جاندی ہے۔ تے دوجے نمبر تے فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، تے جلے قرآن دیاں آیتاں دی تلاوت ہوئے مومن دا ایمان ودھ جاندا ہے، مومن دا ایمان بلند ہو جاندا ہے، مومن دے ایمان دے اندر جلا آ جاندی ہے، مومن دے ایمان دے اندر تازگی آ جاندی ہے۔ تے جڑا مشرک تے کافر ہے جس دا دل وچ ایمان کوئی نہیں، جلے او اللہ دا قرآن سندا ہے تے بالکل جل سڑ جاندا ہے، آندا یار ہر ویلے قرآن ہی پڑھ دے رہا ہے، ہر ویلے قرآن ہی پڑھ دے رہا ہے، ہر ویلے توحید یاد رہا۔ اوئے ہوئے اوئے دنیا بنائی تا خدا توحید واسطے، اے کائنات بنی بھی رب دی توحید واسطے، اس واسطے میاں اللہ دی توحید دا جڑا بیان ہوئے تا بندے دے دل نو خوشی آونی چاہیے۔ تے قرآن چونکہ آسمانہ تو طرفوں آیا ہے، اس واسطے قرآن پڑھن نال بندے دا ایمان تازہ ہوندا ہے، بندے دا روح تازہ ہو جاندا ہے، روح نو طاقت مل جاندی ہے، روح دے اندر خوشی آ جاندی ہے۔ قرآن پاک نو اللہ کریم نے اتنی شان عطا فرمائی ہے، اس واسطے اللہ پاک نے قرآن پاک دا ذکر فرمایا تے فرمایا قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ او لوگو تواڈے کولوں نصیحت آ گئی ہے، تواڈے کولوں موعظت آ چکی ہے۔ قرآن نو کہ فرمایا نصیحت، موعظت، تے نصیحت نو پڑھنا چاہیے، نصیحت نو پہلے پڑھنا چاہیے، وقت پڑھ کے اس نو سمجھنا چاہیے تے سمجھ کے وقت اس تے عمل کرنا چاہیے۔ اس واسطے اللہ کریم نے پہلے قرآن نو موعظت فرمایا قد جاءتکم موعظۃ من ربکم، وقت دوجے نمبر تے فرمایا وشفاء، قرآن شفا ہے، جہلے بندہ پڑھ سی قرآن وقت شفا مل سی، تے شفا تاں ملنی ہے جو قرآن نو سمجھن دی کوشش کرے سی، سمجھے سی تے شفا مل سی نا، تے قرآن سمجھے سی تو اس نو اللہ پاک شفا دے سی، اللہ شرک والی بیماری اس دے دل چو ختم کر دے سی۔ مگر شرک والی بیماری ختم تاں ہونی ہے جنہاں قرآن سمجھن دی کوشش کرے سے، پڑھن نال نہیں پتہ لگنا، پڑھنا نہ تا ہی سمجھو نصیحت پڑھدا پے مگر نصیحت سمجھے نہیں تو او کی پتہ لگ سی جو نصیحت دے وچ کیسے لکھی ہوئی ہے۔ اس واسطے قرآن دا پڑھنا بھی ضروری ہے کیونکہ قرآن موعظت ہے، تے قرآن دا سمجھنا بھی ضروری ہے کیوں جو قرآن شفا ہے۔ جڑا قرآن سمجھے سی وہ کدی شرک دے قریب نہیں جا سکتا۔ قرآن سمجھن والا، یہ دنیا شرک کیوں پہ گئی ہے؟ ویکھن سعودی عرب والے شرک کریں کیونکہ انہوں نے قرآن دا معنی آندا ہے، قرآن دا مطلب آندا ہے، جو قرآن کیا آدھا ہے، اللہ دا قرآن کیا آدھا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي۔ اللہ دا قرآن آدھا ہے اے میرا پیغمبر محمد رسول اللہ، اگر میرے بندے تیرے کولوں پوچھیں جو اللہ کتھے رہا ہے، اللہ کتنا دور ہے، تو فرما انی کریم، او دنیا والوں میں تواڈے قریب ہاں، اجیب دعوت الداعی اذا دعان، تے ہر دعا کرن والے دی دعا نو قبول کریں،
قریب ہاں تے تھوڑیاں دعائیں قبول ہی کرے نا. اجیبو دعوت الداعی اذا دعان، جدن بھی کوئی دعا کرے، جو بھی کوئی دعا کرے میں قبول کرے نا. اجیبو دعوت الداعی اذا دعان، اللہ دا قرآن آدھا ہے ادعونی استجب لکم قال ربکم. او دنیا والو تہاڈا رب اعلان پیا کرن ہے ادعونی استجب لکم، میرے کولو منگو میں تہاڈیاں دعائیں قبول کراں. میں تہاڈیاں دعائیں ادعونی استجب لکم، میرے کولو منگو دعا کرو میں تہاڈی دعا قبول کراں. ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. تے جڑے لوگ میری اس دعا والی عبادت کو تکبر کریں تے آدن کتھے سن دے اللہ؟ وہ تو نہیں سندا. میں تو اتنے سال ہو گئے میں تو دعا کر کر کے تھک گیا، میری تو دعا قبول نہیں تھی. کہ یاد ہے نا او میاں تینوں سمجھ نہیں، پہلے سمجھ تا صحیح جو قبولیت دا معنی کہ قبولیت دا کیا معنی ہے. قبولیت دا معنی ہے جو اللہ تیری اپیل نو ضائع نہیں کریندا، تیری دعا نو ضائع نہیں کریندا. جویں کہ تو کہندے کولو سوال کرے تے او آکھے دفع ہو جا، مینوں تیرا سوال نہیں چاہیدا یا میں تینوں یہ چیز نہیں دے سکدا. جیڑا بھی اللہ کولو منگدا ہے اللہ انج رد نہیں کریندا جو دفع ہو جا تینوں کچھ بھی نہیں دینا. اللہ دا جی آیا خیر آیا میرا بندہ، جیڑا کچھ منگدا پیا ہے جی اگر او تینوں عطا کرے ساں، جی اگر او عطا نہ کراں میری حکمت دا تقاضا ہو سی تو اس دے بدلے چ کچھ ہور عطا کر دے سا، تے جیڑا کچھ میں عطا کرے سا وہ بہتر ہو سی. جیڑا کچھ تو پیا منگدا ہے شاید وہ تیرے حق وچ بہتر نہ ہووے، مگر جیڑا کچھ میں تینوں عطا کرنا ہے وہ تیرے حق وچ بہتر ہونا ہے. اے نہیں ہو سکدا جو تو منگے تے تینوں بالکل ہی خالی واپس کرنے وا، خالی نہ چھوڑے سا. سوالی آندا ہے او گندم دا سوال کریندا ہے جی اگر گندم او دیون والا نہیں دیندا تو اس تو بہتر چیز اس نو دے دیندا ہے. اللہ فرماندا ہے تیں گندم منگی ہے تے میں تینوں سونا دے دیتا، میں تینوں چاندی دے دینا، میں تینوں ہیرے دے دینا، اس تو بہتر دے ساں، اس تو گھٹیا چیز عطا نہ کرے ساں. ہو سکتا ہے جو کچھ بندے نے زندگی چ ملدا پیا ہوئے یہ اب اللہ کولوں منگن تے دعا کرن دا نتیجہ ہوئے. کچھ چیزاں غیبوں مل جاندیاں جڑا بندے دے وہم و گمان وچ نہیں ہوندا، کدی منگی نہیں ہوندی جو رب دے دیندا ہے. انجے سمجھ جڑی تے دعا کیتی ہے اور او چیز تینوں نہیں ملی، اج اللہ نے اس دے بدلے چ یہ چیز تینوں عطا. موسیٰ علیہ السلام جلے جا رہے ہیں نا مصر چوں نکل کے ہجرت کر کے تے او ونج پہنچے کنان جا پہنچے جتھے لوگ اپنے جانوراں مال مویشیاں نو پانی پلیندے پیان. تے حضرت موسیٰ علیہ السلام ہی ایک درخت دے سائے دے تلے جا کے بیٹھ گئے تے ویدے پین جو دنیا آندی پئی ہے تے پانی بھر بھر کے لئی جاندی ہے کھوہ تو. تے جناب ویکھیا جو کچھ بچیاں کھلوتیاں بڑا دیر ہو گئی چر ہو گیا مگر انہاں اپنیاں بکریاں نو پانی نہیں پلایا. حضرت موسیٰ علیہ السلام دے دل وچ خیال آیا جو یار یہ لوگ کوئی ظالم انہاں بیچاریاں نو پلاون نہیں دے دے، وجہ کیا ہے؟ کئی آئے تے ٹولے چلے گئے پلا کے، مگر جلے دا میں ویدا پیا او کھلوتیاں بیچاریاں چلے گئے تے پوچھیا جو کیوں تساں کھلوتیاں او ماجرا کیے تے گل کے ہے پانی کیوں نہیں پلا رہی ہاں؟ او آدیاں اے اللہ دے بندے اساں تا کھلوتیاں جلے لوگ ہر کوئی ول ویسی تا بچے ہویا پانی اساں پلساں. ایک تا اے ہے جو اساں راستے بھیڑ چ ویندیاں نا، جو ساڈے باپ نے سانو منع کیتا ہے بچیاں رش دے اندر تے بھیڑ چ نہ گئیاں کرو، جلے لوگ سارے پانی پلا کے جاویں تاں پچھے بچیا کھچیا پانی پلا کے دا کرو. اس واسطے اساں انتظار وچ کھلوتیاں. موسیٰ علیہ السلام نے فرمایا اچھا آؤ اج تا میں تھانوں پانی پلا کے دینا. آئے موسیٰ علیہ السلام نے لوگاں نو پیچھے ہٹایا، ڈول سٹا کھوہ دے اندر ایک ہاتھ نال چھکیا
چھکیا جس نوں 10 بندے رل کے چھکیندے ہیں. پیغمبر دی پاور تے طاقت ہا نا. اللہ دے نبی دی ڈول چھکیا تے فرمایا ہاں اپنی بکریاں نوں پانی پلا گھنو. انہاں پانی پلایا تے واپس چلیاں گئی. موسیٰ علیہ السلام ہی واپس اسے درخت دے سائے تلے ونج بیٹھے جتھے بیٹھے ہیں تے ونجن نال دعا رب انی لما انزلت الی من خیر رب انی لما انزلت الی من خیر فقیر. اے میرے پروردگار میں تیرے کولوں انج نہ منگدا جو مینوں کھانا دے, مینوں روٹی دے, مینوں فلاں چیز دے, بھکھا ہاں تساں. اللہ میں تیرے کولوں پیا منگدا جیڑی چیز تینوں اچھی لگے اوہ چیز مینوں عطا کر. جیڑی چیز تیرے نظراں دے اندر خیر ہوئے, میرے واسطے خیر ہوئے, میری زندگی واسطے خیر ہوئے, میرے اگلے آمن والے حالات واسطے خیر. رب انی لما انزلت الی من خیر فقیر. تیری طرفوں آون والی خیر دا میں مانگا تے فقیر آئی. مینوں خیر عطا فرما, جس چیز نو میرے حق وچ بہتر سمجھ وہ چیز عطا کر. اللہ نے فرمایا میرا موسیٰ نہ تو روٹی منگی ہے, نہ تو پانی منگا ہے, نہ تو رہائش منگی ہے, نہ ٹھکانہ منگا ہے, نہ تو گھر منگا ہے, نہ تو کوئی اور چیز منگی ہے. میرے کولوں خیر منگی آئی, میں تینوں خیر عطا کرنی ہے. خیر کیویں عطا کیتی؟ بچیاں چلیاں گئیاں گھر دے اندر. حضرت شعیب علیہ السلام دیاں بیٹیاں شعیب علیہ السلام نے ویکھیا آج تا جلدی واپس آ گئی. پوچھیا میریاں بیٹیاں جلدی آ گئیوں کہ گل ہے اج پانی جلدی تساں پلا لے؟ آکھن لگیاں کوئی مسافر آئی بڑا خیر خواہ تے ہمدرد آئی, اس ڈول چھک کے سانوں پانی پلوا دیتا ہے بکریاں. اچھا مسافر آئی؟ جی مسافر آئی. ایک بچی نو بھیجیا کہ جا تے ون کے اس مسافر نو بلا کے گھنا. او اللہ کو خیر منگی تے اللہ نے کیسی خیر دیتی. اللہ واللہ آندھی پئی شعیب علیہ السلام دی بیٹی. اللہ کریم فرماتا ہے جات احداہما تمشی علی استحیاء. قربان جاواں اس حیادار بچی دے چلن کولوں, اس دے حیا کولوں, اس دے با پردہ تے با عصمت انداز کولوں. فرمایا جات احداہما, انہاں بچیاں وچوں ایک بچی شعیب علیہ السلام نے بھیجی تے آندی پئی موسیٰ علیہ السلام نو سڈن, مگر حیا دے انداز نال, شرم دے انداز نال, حیا تے شرم تا خوب بن کے آندی پئی تمشی علی استحیاء. تے جلے آئی آکھن لگی ان ابی یدعوکا, سا میرا ابا تینوں بلیندا پیا لیجزیک اجر ما سقیت لنا, تائیں سانوں پانی پلا دیتا ہے. میرا بابا تینوں بلیندا ہے, تینوں اجر دیونا چاہندا ہے, تینوں بدلہ دیونا چاہندا. اس واسطے یہ گل اس واسطے کی تھی جو موسیٰ علیہ السلام دے دل وچ اے نہ آوے یار خبر نہیں کیوں سریدا ہے مینوں. گل واضح کر دیتی تاکہ دل آلا و خطرات کھٹک یا تشویش دل وچ نہ آوے. واضح کر دیتی جو تینوں اس پانی پلاون دا بدلہ دیونا چاہندا ہے. اللہ کریم فرماتا ہے جیڑا میرے کولوں منگدا ہے میں ضرور عطا کراں تے اس تو بہتر عطا کراں. حضرت موسیٰ علیہ السلام نے جویں منگیا تے اللہ پاک نے کھانا بھی دیتا تے کھانا پکاون والی بیوی بھی عطا فرمائی. تے بیوی کیسی, بچی کیسی؟ اللہ دے پیغمبر دی بیٹی, حیا والی بیٹی, شرم والی بیٹی, پاک دامن بیوی اللہ نے عطا فرمائی. اس واسطے بھی اللہ نے قرآن جوادہ کہتا ہے جلے میرے کولوں منگسو میں عطا کرے سا. اللہ تو منگانے چ بخیلی نہ کیتی کرو. کیا منگنا یار, من تا لوڑ ہی کا شے دی, ہر شے بہو ہے, بیوی ہے, بچے ہیں, مال ہے, دولت, میں کی منگنا ہے؟ او منگ رب کولوں. ہور نے منگدا تا رب کولوں رحمت تا منگ, چھڑی رحمت چا منگ. جلے رحمت منگ سے تا اللہ کریم ہر شے دے وچ رحمت پیدا.
وہ صاحب کہف نکلے نا تے کتنیاں خبر نہیں انہوں چیزاں دی ضرورت آئی، سفر چ نکل دے پے ہن، گھر بار چھوڑ کے نکل دے پے ہن، بے سر و سامان نکل دے پے ہن، خبر نہیں سفر دے اندر کتنیاں چیزاں دی ضرورت ہے۔ وہ آدن کیڑی کیڑی چیز منگاں، ہکا رب کولوں رحمت منگاں، جلے رحمت آ گئی تو سب کچھ آ گئی۔ ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ اے اللہ اپنے دربار وچوں رحمت عطا فرما تے ساڈا راہ رہنمائی فرما سفر دے اندر، ہیئ لنا من امرنا رشدا، ساڈا معاملہ سدھا فرما دے۔ اس وقت اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا جو میرے کولوں منگو میں تانوں عطا کریں۔ تے جلے قرآن پڑھ سی عقیدہ آپ ٹھیک ہو جاسی، اس نو پتہ لگ وے سی جو منگنا ہے تا رب کولوں منگنا ہے تے دیون والا ہی تا صرف رب تو سوا کوئی نہیں دے سکتا۔ پیغمبر بھی اسے دے محتاج، نبی بھی اسے دے محتاج، ولی بھی اسے دے محتاج، غوث بھی اسے دے محتاج، ابدال بھی اسے دے محتاج، اوتار بھی اسے دے محتاج، عابد بھی اسے دے محتاج۔ ہر کوئی اس کو سوال کرن والا، منگن والا تے ہر کسے نو عطا کرن والا۔ داتا ہکو اللہ دے سوا کوئی داتا کوئی نہیں، اللہ دے سوا کوئی دستگیر کوئی نہیں، اللہ دے سوا کوئی غوث کوئی نہیں، اللہ دے سوا کوئی فریاداں سنن والا کوئی نہیں۔ یہ قرآن پاک دی تعلیم ہے۔ اس واسطے جن قرآن سمجھے سے تن سمجھ آ جاسی جو ساری کائنات دا محور، ساری کائنات دا مرکز اور رحمت دا منبع اللہ دی ذات ہے۔ اس واسطے اللہ نے فرمایا اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ جلے مومن اللہ دے قرآن دی آیتاں تلاوت کریں انہاں دے ایمان ہور ود جاندے، ایمان دے وچ تازگی آ جاندی۔ اس واسطے قرآن ایمان نو مضبوط کرن ہے تے محمد جوان انسان دے عمل نو مضبوط کرن ہے۔ عمل صحیح ہوندا ہے تا محمد پاک دی سنت دے نال، تے اگر عقیدہ صحیح ہوندا ہے تا قرآن دی آیت دے نال۔ اللہ نے دو چیزاں عطا کری، نبی سونا بھی آیا تے رحمت ہی پھیل گئی، خوشیاں ہی آ گئیاں۔ قرآن آیا تا خوشی آئی تے محمد سونا بھی آیا تا خوشی آئی۔ قرآن رمضان چ آیا تے محمد سونا ربیع الاول چ آیا۔ قرآن آیا رمضان تے کتنیاں رحمتاں آئیاں یا کوئی خوشیاں آئیاں، رحمتاں آئیاں، برکتاں آئیاں۔ تے جس مہینے چ قرآن آیا خوشی ملی یا نہ ملی؟ تے اس خوشی دے نتیجے مسلمانوں نو کیڑی گل دی تعلیم ہے؟ قرآن آیا رمضان تے خوشی ملی، تے انتہا درجے دی خوشی ملی۔ جو قرآن رحمت والی کتاب مل گئی، برکت والی کتاب مل گئی، تے رمضان دے وچ جو قرآن والی خوشی ملی تا رب نے کہ فرمایا جو اس خوشی نو کیویں مناؤ؟ جھنڈیاں لاؤ، جلوس کڈھو، عید مناؤ؟ نہ، اللہ دی عبادت کرو، اللہ دا ذکر کرو۔ اس خوشی دے نتیجے وچ جو تانوں قرآن میں عطا کیتا ہے، اس خوشی دے نتیجے وچ جھنڈیاں نہیں لاونیاں، جلوس نہیں کڈھنے، او میاں رقص تے ڈانس نہیں کرنے، تے میلے تے جشن نہیں مناونے۔ خوشی دا موقع جڑا مومن تے آوے تا مومن اللہ دا شکر ادا کرے۔ قرآن دی خوشی ملنی تے شکر دی تعلیم ملنی۔ جو قرآن پڑھ بھی صحیح تے قرآن تے عمل کر بھی صحیح۔ اس واسطے تراویح دے وچ قرآن پڑھ دین حافظ یا نہیں؟ تلاوت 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 تلاوت، راتی قرآن دی تلاوت تے دین نو قرآن تے عمل کروایا اللہ نے روزے دی صورت دے وچ۔ کیوں؟ جو قرآن دی تعلیم ہے جو اپنا عقیدہ بنا، جو ہر جگہ تے ویکھن والا اللہ ہے، ہر جگہ تے ویکھن والا
اللہ ہے، اے قرآن دی تعلیم ہے، اپنا عقیدہ بنا تے وقت دن دے اندر اللہ نے قرآن دی تعلیم تے عمل کروایا۔ جو روزہ رکھ بھاویں اکیلا اندھیرے کمرے چ بیٹھا ہوئے، تیرا عقیدہ ہوئے جو میں اتھے کھاونا پیونا نہیں کیوں جو اللہ دے دھاوے۔ اس واسطے تے محمد پاک آئے ربیع الاول تے خوشی تو ہوئی، لیکن اس خوشی دا اظہار انج نہیں کرنا جی میں اے مارکا ودے کریں اے تا نفس دی پیروی کریں دے پہ نا، روح دی پیروی نہیں ہے۔ روح دی پیروی یہ ہے جو جنن تینوں خوشی ملے تو اللہ دی عبادت دے وچ جت جا، اللہ دے ذکر دے وچ شروع ہو جا۔ اس واسطے تینوں خوشی تاں نصیب ہو سی جو اللہ دا ذکر زیادہ کرے۔ مومن نو اللہ دے ذکر خوشی۔ محمد الرسول اللہ، بہاراں آ گئیاں دنیا دے اندر، خوشیاں آ گئیاں دنیا دے اندر۔ اللہ کریم نے ساری دنیا نو روشنی نال منور فرما دیتا۔ محمد پاک آئے تے دنیا دے اندر دل دیاں قدورتاں ختم ہویاں، بغض ختم ہو گئے، عداوتاں ختم ہو گئیاں، دلاں دے اندر محبت تے پیار دا مقام آ گیا۔ جیڑے قبیلے بھڑدے تے لڑدے آ رہے ہیں، صدیاں تو انہاں دیاں جنگاں شروع ہون تے جناب عداوتاں تے دشمنیاں چلیاں آ رہی ہیں۔ محمد پاک آندے گئے تے دشمنیاں دوستیاں نال بدل دیاں گئی۔ بہار آئی ہے کوئی نہ، خوشی آئی یا نہیں؟ محمد الرسول اللہ نے آ کے کیسیاں بہاراں پھیلا دیتیاں۔ تا اللہ نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ھو خیر مما یجمعون۔ اے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان فرماؤ، دو چیزاں جنہاں دے اتے تانوں خوشی دا اظہار کرنا چاہیدا ہے۔ ایک اللہ دا فضل ہے تے دوجا اللہ دی رحمت ہے۔ قرآن اللہ دا فضل ہے تے محمد اللہ دی رحمت ہے۔ قرآن دے آون تے بھی خوشی منا تے محمد پاک دے آون تے بھی خوشی منا، مگر خوشی مناون دا طریقہ علیحدہ علیحدہ ہے، خوشی مناون دا طریقہ جدا جدا ہے۔ مارکا دن خوشی مناونی ہے، جھنڈیاں لا کے، جشن منا کے، میلے بنا کے، دیگاں لگا کے تے دروازے تے خوبصورت گیٹ بازار سجا کے تے اللہ دا قرآن آدھا ہے خوشی مناونی ہے، اللہ دا شکر ادا کر کے، خوشی مناونی ہے اللہ دا شکر ادا کر کے، انہیں خوشی مناونی ہے جی میں حضرت سلیمان نے خوشی منائی۔ جہلے کیڑی دی آواز کنا تے پہنچی حضرت سلیمان خوش ہو گئے۔ حضرت سلیمان کیڑی دی آواز سمجھ بھی گدی، بولی تے آواز سونے بھی گدی تے بڑی خوشی ہوئی دل دے اندر جو واہ سبحان اللہ، کیڑی کتھائیں بول دی پئیے تے اپنیاں کیڑیاں نو پیا دے ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنود۔ ایک خوشی تے اس گل دی آئی جو کیڑی دی بولی بھی میں سمجھ لئی ہے، اللہ نے مینوں سمجھا دیتی ہے تے دوجا کیڑی دی آواز میں سن لئی ہے تے تریجی اس گل دی خوشی بھی آئی جو کیڑی بھی میں اللہ دے پیغمبر سلیمان نو سیان دیئے جو آدھی پئیے سلیمان تے سلیمان دا لشکر پہ آندانے لا یحطمنکم سلیمان وجنود وہم لا یشعرون۔ واہ میرے اللہ کریم، میرے پیغمبری دے چرچے تکیڑیاں تک بھی کر دیتے نہیں، میری پہچان تا حشرات نو بھی کرا چھوڑی آئی، میں نو تا زمین دے کیڑے مکوڑے بھی سیان دے پین جو میرا نام بھی چینی پئیے تے میرے لشکر دے تذکرے بھی کریں۔ خوشی جلے دل چاہیے حضرت سلیمان لے تجلے خوشی آوے تا بندہ کیویں اظہار کرے خوشی دا۔ حضرت سلیمان نے اللہ دے سامنے دعا کی تھی رب اوزینی انا اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وانا اعمل صالحا ترضا وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ کیسا مزہ آتا ہے قرآن پڑھ،
اللہ دے نبیاں دے ذکر تے اللہ دے نبیاں دیاں دعائیں دے ذکر سبحان اللہ رب اوزعنی انا اشکر نعمتک حضرت سلیمان نو جلے خوشی محسوس ہوئی اللہ کو دعا کیتی اے میرے پروردگار مینوں توفیق عطا فرما مینوں توفیق عطا فرما ان اشکر نعمتک تاکہ تیری نعمت دا شکر میں ادا کراں ان اشکر نعمتک التی انعمت علی او نعمت جڑی تو مینوں عطا کیتی پیغمبراں نوں نعمت دینے والا کون ہے اللہ پیغمبراں دے اتے احسان تے انعام کرنے والا بھی اللہ پیغمبر بھی اللہ دیا نعمتاں دے محتاج ہیں اس واسطے حضرت سلیمان بیان اللہ جڑی نعمت تو میرے اتے کیتی ہیں تے وقت میرے والدین تے جڑیاں نعمتاں کیتی یعنی مینوں توفیق عطا کر جو میں تیریاں ساریاں نعمتاں دا شکر ادا کراں وادخلنی برحمتک فی عبادک الصالحین اللہ اپنی رحمت دے صدقے نال مینوں اپنے صالح تے نیک بندہ دے اندر شامل فرما اس واسطے دوستو اللہ دے قرآن دی اے تعلیم ہے جو خوشی آوے تا اللہ دا شکر ادا کرو تے اصل خوشی دے قابل اے مال تے دولت تے دنیا دیاں چیزاں نن خوشی دے لائق ہے اللہ دا دین جنن تیرے اندر اللہ دا دین آ جاوے تا خوش ہو جا نماز دی توفیق ہو جائے تا خوش ہو جا گناہ کولو بچن دی توفیق ہو جائے تا خوش ہو جا رب دے حکم دی تعمیل دی توفیق ہو جائے تا خوش ہو جا جو اللہ نے نماز دی توفیق دیتی ہے جلے نماز پڑھتا وقت بھی اللہ دا شکر ادا کر اللہ مینوں اپنے سامنے جھکن دی توفیق دیتی اسانو عبادت تے خوشی نہیں آندی مال دولت تے دنیا دیاں چیزاں تے خوشی آندی ہے دنیا دیاں چیزاں قابل خوشی نن عبادت تے دین دی توفیق ہوئے اے حقیقت دے وچ قابل خوشی ہے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ